ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق الله العظيم سامعین محترم ہمہ قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لج پال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تھوڑے میرے دل دی بہار پوری کائنات واسطے ہدایت دا نور تھوڑے اور میرے دلان دا سرور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے تو صاحباب نے میرے تو قبل جماعت دے عظیم خطابات نو سنے حضرت مولانا حافظ عبد المنان سلفی صاحب قاری القرآن حضرت قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ بہت ہی پیارے انداز دے اندر انہوں نے قرآن و حدیث دے آئینے دے اندر ماشاءاللہ اپنے بیانات نو تو صاحباب دے سامنے پیش کیتا ہے. اللہ انہوں دا بیان کرنا
اور میری جماعت دے بزرگ عالم دین حضرت مولانا اصغر آسی صاحب اور انہوں دے بیٹے میرے بھائی مولانا عبداللہ آسی صاحب اور پھر حافظ بنیامین صاحب جڑے اج دی کانفرنس دے روئے روان ہے، اور ایتھوں دی جماعتی احباب جنہاں نے تعاون کیتا ہے، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ انہاں ساریاں دا انتظام و اہتمام کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما، اور جننے میرے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں نرم تے گرم بستر چھڈ کے شدت دی سردی تشریف لے آئے، اللہ انہاں نو قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی ڈائریکٹ پیا، نبی دے جنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرما، اور پیغمبر دی شفاعت نصیب فرما، بغیر حساب تو انہاں نو جنت عطا فرما۔ یہ بھی دعاواں تھوڑے واسطے کرنی ہے جو آپ ندیم صاحب۔ ہاں تو بڑی ہی جچی دلی گفتگو کی تھی میرے انتہائی پیارے بھائی اور سالار یوتھ فورس حضرت عبد الوحید بٹ صاحب حفظہ اللہ نے تو اشتہار تے مضمون لکھیا ہے ماں دی عظمت، باپ دی عظمت بھی ہے اسلام چ، صرف ماں دی نہیں۔ یہ ماں دی عظمت بیان کر کر کے نا پیو نو نا کھڈے لین لا چھڑیا، بھئی ابا ہے تے ماں بنی، یہ بیچارے بابیاں دا کی قصور ہے؟ بھائی ایک ہی رڈ لائی جائے ماں ماں ماں، تے ابا کدھر گیا؟ بول دے قرآن نے والدین دا لفظ بولیا، صرف کلی ماں دا نہیں بولیا، بابے دی بھی عظمت بڑی جی۔ انہاں بابیاں نو حقیر نہ سمجھو بھی مولوی رات بیان کر کے نے ماں دی عظمت، ماں نو ایویں کرو، ماں دی شان بیان، ماں دا ادب کرو، تے ابے بیچارے نو رہن دیو۔ اس تو قبل بھی ساڈی جماعت کچھ مولوی سن جنہاں ماں ماں ہی کیتی ہے، انہاں ابے نو کھڈے لین لا چھڑیا، ابے دھکے کھاندے پھردے نے، ماں نو اندر بٹھایا۔ اس طرح نہیں ہونا چاہیے۔ میرے تو قبل حضرت قاری خالد مجاہد صاحب نے اسی موضوع تے خطاب کیتا ہے، میں چاہواں گا کہ انہاں دی کوئی گل میری تقریر چ نہ آئے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہو، کہ تو عبادت کر خاص میری، ایاہو ایاکا، ایاکا نعبدو و ایاکا نستعین، خاص ہم تیری ہی عبادت کرتے ہیں اور خاص ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ یہ تھے کیا ہے؟ ایاہو، کہ تو خاص عبادت میری کرنی ہے۔ اگے کی کیا ہے؟ وَبِالْوَالِدَيْنِ احسانا، صرف ماں نہ چنگا سلوک نہیں کرنا، والدین نہ کرنا، باپ نہ بھی ماں نہ بھی۔ دو گلاں ہو گئی ہیں، عبادت رب دی تے خدمت والدین دی۔ اور والدین دی عظمت اس تو زیادہ کی ہو سکتی ہے کہ رب نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ پھر ایک مقام تے نہیں کیتا، قرآن دے اندر 5 مقام ایسے نے جتھے اللہ نے پہلو گل عبادت دی کیتی ہے تے بعد والدین دی خدمت دی کیتی۔ توجہ ہے سارے؟ اگے کیا ہے؟ اما یبلغن عندک الکبر احدہما، دوہاں چو ایک بڑھاپے نو پہنچ جائے، او کلاہما، یا دوویں بڈھے ہو جان، فلا تقل لہما اف، اف بھی نہیں کہنا۔ عربی زبان دے اندر سب تو گھٹیا ترین لفظ جڑا وہ لفظ اوف ہے۔ عربی زبان چ سب تو گھٹیا ترین لفظ جڑا اوف ہے، اوف بھی نہیں بولنا۔ ولا تنہرہما، تے انہاں نو ڈانٹنا بھی نہیں۔ ہن ڈانٹی دا تے چھوٹے نو ہے، والدین تے وڈے نے۔ یہ قرآن نے کیوں آکھیا بھی انہاں نو ڈانٹنا نہیں؟ کدی غور کیتا ہے اس مصرے تے؟ عموماً ترجمہ بھی ہے، یہ علماء بھی یہی کر دیں کہ انہاں نو ڈانٹنا نہیں۔ مراد کی ہے؟ اور جدوں تیرے ماں باپ بڈھے ہو جان، انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں،
تے بابے کو کوئی ایسی گل نکل آئے تو یہ نہیں کہنا ابا تینوں چو عقل نہیں ہے تو بولنا کیوں ہے؟ جنہیں تینوں عقل دیتی ہے انہوں عقل کون نہیں؟ یہ آنا بولن دی جاج نہیں، جنہیں تینوں بولنا سکھایا انہوں بولن دی جاج نہیں۔ ماں نو بھی کد کے پینا ہے۔ ایک میری گل یاد رکھو، جیڑا بندہ ماں باپ دی اکھ چ اکھ پا کے گل کردا ہے وہ بھی بے ادب ہے۔ جیڑا ماں باپ دے سامنے اچھی بولدا ہے سنگ پھاڑ پھاڑ کے وہ بھی بے ادب ہے۔ توجہ ہے جی؟ تو میں بات کر رہے ہیں کہ والدین نہ گل کرنی ہے نرم لہجے چ، فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما، اچھے لہجے چ نرم لہجے چ گفتگو کرنی۔ زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ شرک ہے، تے شرک تو بعد زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ والدین دی نافرمانی ہے۔ جس طرح مشرک قیامت دے دن جنت چ نہیں نہ جائے گا، اس طرح والدین دا نافرمان بھی جنت چ نہیں جائے گا۔ یہ میں لکھ کے سین کر دینا، کیونکہ کتاب الکبائر دے اندر امام زاہبی نے انہاں گناہاں دا تذکرہ کیتا ہے جڑے کبیرہ گناہ نے، تے کبیرہ گناہ دی لسٹ دے وچ بھی آیا باب عقوق الوالدین، والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں۔ جویں شرک کبیرہ گناہ ہے، زنا کبیرہ گناہ ہے، سود کبیرہ گناہ ہے، غیبت کبیرہ گناہ ہے، چغلی کبیرہ گناہ ہے، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ اس طرح والدین دی نافرمانی بھی کبیرہ گناہ ہے۔ اور تھانوں ایک نقطے دی گل لگا دسن، بڑی توجہ نہ، قرآن دے اندر سورت آراف ہے، آراف سورت 9ویں پارے سے۔ آراف کون نے؟ اصحاب الاراف۔ جنت تے جہنم دے درمیان چ ایک ٹیلا ہوئے گا، اس ٹیلے دے اتے لوگ کھلوتے ہون گے، انہاں نو اصحاب الاراف۔ ادھر توجہ، جنت سامنے میں یہ جنت چ جا نہیں سکن گے، جہنم سامنے میں جہنم چ بھی جا نہیں سکن گے۔ یہ آراف ایک ٹیلا ہے جہدے اتے لوگ کھڑے ہون دے۔ کون لوگ نے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے خرجو الی الجہاد بغیر رضائے آبائہم و امہاتہم، جنہ لوکاں نے ماں باپ دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا نا، وہ ماں باپ دی نافرمانی انہاں نو جنت چ نہیں جان دے گی، تے جیڑی شہادت انہاں اللہ دے راہ چ لئی ہوئے گی وہ انہوں جہنم چ نہیں جان دے گی۔ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں حتی یقضی اللہ امرا، انہاں دا فیصلہ اللہ دے سپرد ہے۔ یعنی اصحاب الاراف کون نے؟ جڑے والدین دے نافرمان نے۔ گل دی سمجھ آ رہی جی؟ کوئی نہ تو یہ گلاں قاری صاحب نے تو نہیں نہ کی تھیاں، بولو تو صحیح ہے۔ آئیے اگے چلیے، قرآن دے اندر والدین دی خدمت اور اللہ دی عبادت دا تذکرہ ہے۔ ہن رب کہندے نے میری عبادت کیوں کرنی ہے؟ میرے جیسا داتا نہیں تے ماپیاں دی خدمت تاں کرنی ہے انہاں جیسا ناتا نہیں۔ بول دے نہیں، پوری دنیا دے داتے لوکاں دے ساڈا ہی کوئی ہے، پوری دنیا دے داتے مل جان تے تیرے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے، تے پوری دنیا دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے۔ اور اس واسطے قرآن نے 5 مقامات تے عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ پہلا مقام یہ ہے نا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تو دوسرا مقام کیڑا ہے؟ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون إلا اللہ، آگے کی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اے
بنی اسرائیل والےو عبادت کرنی ہے تے میری کرنی ہے، میرے تو علاوہ کسے دے سامنے اپنی جبینے نیاز نو نہیں چکانا۔ تے دوجی گل اے بڈھے والدین دی خدمت کرنی ہے۔ قرآن دا تیجا مقام اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ عبادت اللہ دی کرو، دی ذات نہ شریک نہ ٹھہرایا جے، تے بڑھے والدین دی خدمت کرو۔ چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر کے کہہ دیو، انہاں نو کہہ دیو تعالو آ جاؤ، میں دسنا وا جیڑیاں چیزاں تھوڑے رب نے تھوڑے تے حرام کر دتیاں نے، انہاں دے وچوں پہلی گل اے وے اللہ نے شرک تھوڑے تے حرام کر دیتا ہے، تے دوجی گل اے وے اللہ نے تھوڑے تے والدین دی نافرمانی حرام کر دیتی ہے۔ پنجواں مقام سن لو، سورہ لقمان نکل آئی ہے، اللہ فرماندے نے انشکر لی والی والدیک، او میرے بندے جتھے میرا شکر ادا کرنا ہے اتھے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر۔ یہ 5 مقام ہیں، سمجھ آ رہی جی؟ اجے میں قرآن تھانوں سنانا ہے، پریشان نہ ہو، اسے موضوع چی سناواں گا، سمجھ آ رہی جی؟ آئیے ہن ذرا غور کیجئے، 2 مسئلے نے۔ پہلا مسئلہ ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، عبادت او دی کرنی ہے جڑا پوری کائنات دا رب کی ہے۔ رب دا معنی کی ہے؟ بولو، رب انہوں کہیں دے نے، ادھر ترجمہ لفظ رب دا ترجمہ الحمدللہ رب عالمین، ساریاں تعریفاں دے واسطے نے جڑا جہاناں دا رب، تے رب کینوں آندے نے؟ کٹاریاں والے سن لو، رب اونوں کہندے نے دا ترجمہ لفظ رب دا معنی علامہ مختار احمد شنقیطی نے تفسیر انہاں دی اضواء البیان عربی دے اندر تے رب دا ترجمہ انہاں کیتا ہے تے میرے کلیجے نو ٹھنڈ پا دیتی ہے۔ آندے نے رب نو کہندے نے جتھے جتھے مخلوق وس رہی ہے او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب کہندے نے۔ ہن واقعی ہر جگہ تے اللہ دیندا ہے۔ نبی موسیٰ علیہ السلام آندے نے اللہ بھوک بڑی لگی ہے، روٹی چاہیے ہے۔ موسیٰ ہاتھ کیا آسا ہے، فرمایا نو پتھر تے مار، اللہ آسا ٹوٹ جائے گا۔ فرمایا آج میں کہہ رہا ہاں آسا نہیں ٹوٹے گا، پتھر ٹوٹے گا۔ پتھر تے آسا وجدہ وچوں پتھر نکلدا ہے، پھر پتھر 7ویں پتھر دے پیڑ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتا ہے۔ اللہ 7ویں پتھر دے پیڑ چ کیڑا تے تازہ سبز پتھر۔ فرمایا اتھے ہی ویکھ کے حیران نہ ہوئے، کیڑے دے منہ نہ کان لائے، آندا کی ہے؟ کیڑا کہہ رہا ہے سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹی پئی ویندی ہے، پاک او ذات جڑی 7ویں عرش تے میرا کلام پئی سندی ہے، پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے تے مینوں بھلدی وی نہیں۔ میں اگلے دن تفسیر کبیر امام رازی رحمت اللہ علیہ دی پڑھنا سا پیا، نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا۔ فرمایا سلیمان رحم دے،
نبی سلیمان او نبی ہے بھی نبی ہے, نبی دا پتر ہے, تے پوری کائنات دے اندر حکومت نبی سلیمان علیہ السلام دی. ہواواں نو اللہ نے تابع بنا دیتا ہے, پرندیاں نو چرندیاں نو ہر چیز نو تابع بنا دیتا ہے. اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا. فرمایا نہیں نہیں سلیمان رہن دے, نہیں اللہ کرنی ہے. 6 مہینے تک کھانا پکدا رہا ہے تے آندے نے اللہ اپنی مخلوق نو بھیجنا. اللہ آندے نے نہیں سمندر دی مچھلی ہے. نبی سلیمان نے تیرے ناشتے دا بندوبست کیتا ہی. اللہ ناشتہ 6 مہینے دا کھانا, مچھی کوئی لقمے چ کھا گئی, نبی سلیمان بے ہوش ہو گئے. آواز آندی ہے سلیمان کوئی لقمہ ویکھ کے بے ہوش ہو گیا. پوری کائنات دا بادشاہ تے ایکو ہی لقمہ ویکھ کے بے ہوش ہو گیا. میں پتہ نہیں انہوں ایڈے ایڈے لقمے روز دے کنے کو دینا. حضرت عمر بن خطاب راوی نے نبی رسول اللہ نے نہیں فرمایا کہ صبح پرندے نکلتے نے خالی پوٹا لے کے نکلتے نے اپنے گھونسلیاں جو انہاں پرندیاں دیاں کوئی فیکٹریاں جے وہ بولتے نہیں. انہاں پرندیاں دے کوئی دفتر نے, یہ پرندے کدے ملازم نے یا دکاناں پائیاں نے. خالی پوٹا لے کے نکلتے نے تے انہاں پرندیاں دا بھروسہ اپنے رب تے ہوندا ہے. شامین اجے بھی سمجھ نہیں جی آئی. قرآن دا ایک اور مقام سن لو. والذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام سن لو. هل اتى علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. ایک اور مقام سن لو. یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. کیتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. یہ ساریاں آیاتاں دا لبے لباب کی ہے کہ پوری کائنات نو بنایا کون کون کہہ کے تیری میری واری آئی خلق تو بھی یدیا تینو قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا. پھر کنیاں چیزاں لائی عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. تینوں میں 2 ہونٹ دیتے نے زبان دیتی ہے. ماں دی چھاتی نو مونج پا کے بلاں دی پی تو دے دے دودھ اسی تینوں عطا کر دیاں گے. ماں دا دودھ پیوی جاندا ہے. ایک دن نکی جی دندی وڈی سو پیندیاں پیندیاں ماں نے اتوں ہی چھڈی. کول باپ بیٹھا ہے, اینوں کیوں مارن ڈئی ہے؟ آندی ہے دندیاں وڈن لگ پیا. پیچھے کر کے ویکھیا 2 نکیاں نکیاں دندیاں اتے تے 2 تھلے. عرشاں تو آواز آوندی ہے جدو دند نہیں سن ادو تیری چھاتی ہن دند آ گئے. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا. ترجمہ کر دیں. سبحان شانہ تیریاں. ترجمہ ہو جائے جی.
सुबहान शाना तेरियां किते काठे सियूनी बेरियां खुरबूजियां दियां टेरियां ओए गन्ने नाल गंडेरियां किधरे हदवाने नी लाल सू सुबहानहू किते सब्जियां तरकारियां दुआई ने बूटी सारियां ये तेरियां ने गुलकारियां बागी ने फुल क्यारियां कोई सुरखरू कोई जरदरू सुबहानहू सुबहान और किते कनक छोले खान नू किते अंब नाले जामनू किते अंगूर मन पर चान नू रेशमी कपाहन डान नू किस किस तो होवा सुरखरू सुबहानहू सुबहानहू किते गाइयां मैया कर दियां दुधां दे भांडे पर दियां विच 12 हरनियां चर दियां कई जमदियां कई मरदियां होर डंगर हजारां सू बसू सुबहानहू सुबहानहू किते मोरा पैला पाइयां ने किते बुलबुला चहकाइयां ने कोयला कुकारा लाइयां ने सब गावन तेनू साइयां ने किते कुगी आखे हू बहू आइए अगे किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिया खादमी किते जो लवे किते को लवे किते बच्चियां को खो के चो लवे तेरे अगे सकदई कौन कू छतरे नू पट्ठे पाए बकरे नू पाए छुरी थले को लिया खोती नू पट्ठे पाए रेड़ी अगे जो लिया अगे आइए ना मज नू पट्ठे पाए सुबह शाम मज थले कट्टा चढ़दा दो मुंह मारदा पूरा दुध हवाने च मज ने लाया किदे वास्ते कट्टे वास्ते तेरे मेरे वास्ते नहीं हवाना भर गया आंदा मज पसम पई है कट्टे नू मुंह तो फड़दा खिचदा खिच के ते मज दे अगे जाके बन देंदा मज ओनू चुमदी है नाले चटदी है ते नाले आंदी है पुत्र चुप कर साडे ना एवें ही होनी है आप बाल्टी फड़ी सू थले बह गया उन्हें वेख्या मेरा काला है ते मेरे अगे बजा चिट्टा किथों बह गया इन्हें थन फड़िया मारी धार सीधी ओदे मुंह ते उन्हें मुंह परा कर लिया उत्तों आवाज आई थोड़े मां पुत्रा ना होई ते ज्यादती है पर मेरा आर्डर है पूछल भी नहीं हलानी ते लत भी नहीं हलानी ये उन्हें हवाना धोन लगे उत्तों आवाज आई है मेरी रबूबियत वेख हवाना दुध ना फुल प्रेशर बड़ा है थले मैं 4 बोतलां फिट कीतियां ने उन्हां बोतलां दा मुंह भी ठाए थले ढक्कन भी कोई नहीं पर मेरी रबूबियत वे मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो दिता अजे भी ओनू ना मन्ने अगली गल भी है ना कैमरा फिट है ना ये हुण धार चोण दिया ते उत्तों भी कैमरा के फिट है मिम्बई ने फरसिम वादा मिन लबनन खालिसन शाय गली शार बीन ओ बंदिया एक पासे गोबर दी नाली आ पेशाब दी नाली है विच खून दियां नालियां ने दरम्यान च एक दुध दी नाली है पर मेरी रबूबियत वे मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होन दिता कदी मैं खून दा कतरा मिक्स नहीं होन दिता कदी पेशाब दी छिट नहीं मिक्स होन देती लाबानन खालिसन खालस मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लाण दे खालस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडना जालिमा लाबानन खालिसन खालस होई है कटारियां वाले जड़ा मज दे थना चो डायरेक्ट निकलिया इहदे विच पिंड दे नलकियां दा पानी पा खालस नहीं टैंकियां दा पा खालस नहीं इहदे विच जमजम पा दे फिर भी खालस नहीं दुध ओही खालस है जड़ा मज दे थना चो डायरेक्ट निकलिया ते दीन ओही खालस है जड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकलिया पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थना विच वेखो धारां बगियां ने
دودھ وچ دہی تے دہی وچ تھیندا اے مر جانا ہی مالک زندہ اے ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے آنڈا ویکھیا جے بولو آنڈے آنڈا ویکھیا جے آنڈے چ کنیاں چیزاں دو ایک سفیدی تے ایک زردی الگ الگ نے نا آنڈے نو لوڈ کرنے گڈی تے چوکے ماریا پھر لایا ہلیا چھاپر چ پا کے آندا ہلیا تو آواز آئی ہے میری ربوبیت وے اینا آنڈا ہلاندا رہا دی سفیدی تے زردی نو میں مکس تے نہیں ہون دیتا جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو گندا ہے انہوں کدے چھوڑ دے ہو گندی نالی چ گندی روڑی تے بول دے نہیں گندی ٹوکری چ اتو آواز آؤندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے مرغی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندا ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے بلی نو ویکھ کے ماں ول پجدا نسدا اے آ گیا دشمن ماں نو دسدا اے سجن دشمن دی اینو کنے گل سمجھائی اے ساری دنیا اللہ پاک بنائی اے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خچاتی ویخ اوقات اپنی نو مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے ہن ذرا ویخ مجھا گاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو خون پیشاب دیاں اندر نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے او گنی اسی منگتے سارے او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے ربک اللہ تعبدو ہے جی رب جتھے جتھے مخلوق وس رہی ہے کون دیندا انسان تے حیوان ادا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسیندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہا سپ سانیاں زمین لب لئی کھڈا چ رہائشی تسکین لب لئی کھوڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےو دسا اللہ پاک دا کمال سونےو لکڑاں چ کون تے سیونگ پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے وگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ
لو لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں وہ بھی نے تے کھاندے یارو راج روٹیاں. ہاں جی کون دین والا ہے بولو تے صحیح. وَقَضَىٰ رَبُّكَ یہ لفظ رب دی ہے جے میں تعریف کیتی ہے پوری نہیں کیتی. اگے دوجا مصرع کی ہے وَبِالْوَالِدَيْنِ. ہن رب کینوں کہندے نے پالن والا. اللہ وڈا رب ہے تے چھوٹا رب تیرا باپ ہے. یہ بھی پالن والا ہے نا بولتے نہیں. وڈا رب دے رہا ڈائریکٹ کنوں تیرے باپ نو. باپ دے ذریعے رزق پہنچتا ہے اولاد تک. ہوں اس مصرے تے غور کریا ادھر. جیڑا وڈا رب ہے نا وہ دیندا ہے باپ نو تے باپ دے ذریعے رزق پہنچتا ہے اولاد تک. یہ بھی ہے. تے کدی کسی نو پوچھو تیرے ابے کنے نے, کدی کسی نے کیا میرے ابے 2 نے بولیا جی. یہ ہندو نو پوچھو غیر مذہب نو پوچھو بھی کہے گا ابا ایک ہی ہے. یار جدے ذریعے رزق آندا ہے او دے نال تینوں دوجا اب وارا نہیں کھاندا تے جیڑا رب تینوں سارا کچھ اتوں ڈائریکٹ دے رہا او دے نال کئی رب بنائی پھر. دیا والی من داخل بیتیا مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. آدم ثانی کنوں کیا جاندا ہے حضرت نوح علیہ السلام کی کہہ رہے رب اغفر لی والی والی. حضرت نبی ابراہیم آگے جے دعاواں تے بڑیاں کیتیاں مکے چج رنگ لگے نے تے نبی خلیل دیاں دعاواں دی وجہ تو. خلیل نے کدے واسطے دعاواں کیتیاں او میری بال ویکھو مکے واسطے دعاواں خلیل نے کیتیاں نے تے مدینے واسطے دعاواں رب دے حبیب نے کیتیاں نے. اونا دعاواں چے کہ وی ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. ہن تے ایک حدیث لگا فٹ کرن کمال دی. جدو بندہ نماز چ دعا پڑھدا ہے نا آقا فرماندے نے اللہ دے والدین دا جنت چ ایک درجہ بلند کر دیندے. ہن او درجہ کڈا ہے کما بین السماء والارض جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا جنت دا ایک درجہ ایڈا وڈا ہے. تے 5 ٹائم تو آن کے مسیتے کہے گا نا ربنا اغفر لی ولی والدیا 5 درجے روز دے اللہ تیرے ماں باپ دے جنت چ بلند کر دیندے نے. پر پتر نماز پڑھے گا تو پھر ہے جے پتر نے پڑھی نہ دے اگلے بھی ڈگ پینے. کیوں بھائی بلند 2 ہی ہونے نے جدو نماز پڑھو گے. اگے چلا ایک نبی اور جے دا نام سلیمان علیہ السلام ہے. بارش منگن واسطے نکل دینے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. نبی سلیمان 70,000 دا لشکر لے کے نکلے گے. کیڑی نے ویکھیا آندی نہیں کیڑیو اپنی روڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دا لشکر پہ آوندا جے تے کدے تھانوں پیراں تھلے مسل ہی نہ دین. نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ لگنا ہی نہیں. دیکھ کیڑی دا بھی عقیدہ کہ نبی سلیمان نو علم غیب نہیں. تے دوجا عقیدہ کی ہے کیڑی نے سلیمان کولو نہیں منگیا ڈائریکٹ رب رحمان کولو منگیا. بول دے نہیں کدے کو منگیا. صحیح بخاری جے کتاب التفسیر ہے کیڑی نے 2 ہاتھ چکے نے تے آندی اللہم انی خلق من خلقک. اللہ تیری مخلوق وچوں مخلوق ہاں. تیرے نبی سلیمان تے دے ساتھیاں نو مین دیاں لوڑاں پی گئیاں نے اللہ بارش پا دے. اے نہیں آکھیا میری سندا نہیں سلیمان دی موڑدا نہیں میری سلیمان اگے سلیمان دی دھر درگاہ ہے. بول دے نہیں ہن وی یہی آندے نے نا مشرک دی مت ماری. مشرک نا وی آئی پی مینٹل ہوندا ہے.
پتہ ہے کی آندا ہے پیر عبدل قادر جیلانی سندا ہے بغداد ڈائریکٹ ہی سندا ہے, علی حجویری سندا ہے ڈائریکٹ سندا ہے, سلطان باہو سندا ہے ڈائریکٹ, قبر والا بھی سندا ہے ڈائریکٹ. تے رب دی واری آندی ہے نہیں رب ڈائریکٹ نہیں سندا, یہ انڈائریکٹ سندا ہے, کیونکہ بابے اگے بابے دی اگوں ہے تر درگاہ, میری سندا نہیں بابے دی. میں کہا بابے نے 26 سالاں دا استنجا کیتا دی موڑ دے ہی نہیں. اٹھ ویخ تے رکھ قرآن اگے, اوے کیڑی رنی رب رحمان اگے, انہیں عرض نیوں کیتی سلیمان اگے, کہو لا الہ الا اللہ. او بجھے پیاس نہ شبنم چویا تھی, ہیرے لال نہیں لب دے ٹویا تھی, او بابا پت نہیں منگی دے مویا تھی, کہو لا الہ الا اللہ. تے گل سن والی آ اچے تور جیا کوئی ٹیلا نہیں, سونے چن جیا رنگ رنگیلا نہیں, بابا حسینی ان اشکر نعمت کلتی ان امتا لیا والا والی دیا. اللہ نبی سلیمان کیڑی دی گل سن کے نا ہس پے, مسکرا پے, ہس پے, بدل آسمان تو بس پے, نبی سلیمان تے دے ساتھی نس پے. آندنے اللہ میں تیرا شکریہ کیویں ادا کرا جڑی تو نعمت میرے تے علا والدیا میرے والدین دے کیتی ہے. نبی سلیمان نے اپنی دعا جو والدین نو کڈیا نہیں. ہن اگے آئیے ذرا, اس نبی دا نام ہے حضرت یحییٰ علیہ السلام. قرآن آندا ہے نا وَبَرًّا بِوَالِدَيْهِ, نبی یحییٰ اپنے والدین نہ نیکی کرن والے. بردا مانا کی ہے نیکی, وہ دیسی نے باپ بنیا, باب بر الوالدین, باپ والدین نہ نیکی کرن دے بارے چ. ہن اگے حدیث سنیے. ایک صحابی کہن لگا اللہ رسول سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا الصلاۃ لوقتہا, نماز نو دے وقت تے ادا کرنا. ثم اللہ دے رسول نماز تو بعد جہان چ سب تو اونچا عمل کیڑا ہے؟ فرمایا وبر الوالدین, والدین نہ نیکی کرنا. اگے آئیے نا حضرت یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرا ہے کہ نبی عیسیٰ جدا پیو کوئی نہیں ماں ہے وے, تے ماں دی گوچ کلام کر دینے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. آگے کیے وبرا بوالدتی. اس تو اگے چلا ایک نبی ہے جدا نام ہے یوسف. کتھوں نکلے خودیاں طریقیاں جو سٹن والے ہیں سٹے ہے, اتھوں نکلے مصر دے بازار چ وکدے وکدے عزیز مصر دے گھر آ گئے. تے جس بندے دی اکھ چ حیا ہوندی ہے نا تے شرم ہوندی ہے تے نگوٹے دا پکا ہوندا ہے, رب پھر اونوں کھواں چوں کڈ کے تے مصر دے تخت ہی دیندا ہے. بی بی نے سوڑا ورگ لایا ہی, 7 دروازے بند کر لیندی ہے. نوجوانوں اپنے موبائل تے ٹائم لا کے گھنٹہ پیکج لا کے غیر عورتاں نال گل کرن والے اے وی نوجوان ہی کپڑے اتار دیندی ہے. تے اس طرح نا ایک نکر چوں دا بت پیا او دے تے کپڑا پا دیندی ہے تے آندی ہے وے یوسف قالت حیت لک, میرے وال ویکھتے سہی. نبی یوسف آندے نے بی بی او دے تے پردہ کیوں پائی؟ آندی ہے وے یوسفا مینوں اپنے رب کولوں گناہ کردیاں شرم آؤندی ہے. تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب تے پردے پایا لک جاندا ہے, میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے.
آندی ہے وے یوسف میرے ول ویکھتے سہی. نبی یوسف آندے نے بی بی تیرے ول ویکھاں کہ میں ویکھن والے ول ویکھاں. تیرے ول ویکھاں کہ ویکھن ول ویکھاں. نظر پیا یعقوب پیغمبر منہ وچ انگلی پائی. نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی. تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی. جد میری نو پترا ویکھی تیرا باپ نبی ہے دادا نبی ہے پردادا ابراہیم نبی ہے تے تو بھی نبی ہے. جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے. نال اشارے منع کریندا نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے منع کیتا سی خواب نہ دسی. اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں. ویکھ لا ایک وقت آندا مصر دے بادشاہ نے اللہ اللہ بھرا بھی آ جاندے نے تے ماں باپ بھی آ جاندا ہے. تے میرے یوسف نے اپنے ماں باپ نو مصر دے تخت تے بٹھا دیتا ہے. واہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں. جدوں مصر دے تخت تے بٹھایا تے قرآن آندا ہے ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا. دسیا کی ہے کہ تو دنیا دے کسے مقام تے بھی پہنچ جائے نا تیرا باپ تینوں ملنے واسطے جائے تو اپنی کرسی چھڈ کے اپنے پیو نو اس کرسی دے با. یہ نہیں کہ ابا مل جائے تو دے پاٹے پرانے کپڑے کون ہی پنڈ دا پاٹھی ہے. اس طرح بھی آیا واقعہ ہوا. میرے بھائی اس باپ دی قدر کر لے. باپ دی رضا چ اللہ دی رضا ہے. باپ اپنے ہاتھ چک لے اولاد واسطے تے رب کبریا دی قسم آقا فرماندے نے اللہ باپ دے اٹھے ہوئے ہاتھ اولاد واسطے خالی موڑ دا ہی نہیں. ماں دا ذکر نہیں حدیث چ آیا کہ ماں دی دعا رد نہیں ہوندی. باپ دی دعا رد نہیں ہوندی اولاد دے بارے چ. باپ سکھ ہوئے یہودی ہوئے ہندو ہوئے باپ دی دعا رد نہیں. ماں دے قدماں تھلے جنت ہے. جنت دا درمیانہ دروازہ تیرا بڈھا پیو ہے. بول دے نہیں کی ہویا ہے مینوں دسو. بیجو الوالد اوسط ابواب الجنہ. درمیانہ دروازہ کی ہے اور بولو دے صحیح کی ہے باپ ہے. جنت ماں دے قدمہ تھلے وشا چھڑی ہے. اس جنت دا درمیانہ دروازہ تیرے بڈھے پیو نو بنا دیتا ہے. تے جے ماں ہی کردہ ٹر گیا پیو دی خدمت نہ کیتی تے وڑنا کتھوں ہی جنت چ. اوتھے طواف کرنا ہی جنت ہے. وہ بول دے نہیں. ماں دے باپ دوویں رشتے نے. ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے. ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری. او کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری. آقا فرماندے نے عمر مکے جائیں گا اتھے ایک کرندہ ویس آئے گا تے او دے کولوں دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے. میرے وال ویکھو کی بات پیا مینوں دس دیو جی.
فرمایا ویس آئے گا. ادھر ہوں توجہ ہے جی نا. آقا فرماندے نے ویس کو دعا کرائی, اللہ دی دعا رد نہیں کر دے. اللہ رسول دا عمل کی ہے؟ فرمایا بڈھی ماں دا خدمت گزار ہے, اللہ اویس دی دعا رد کر دے ہی نہیں. جیڑا بندہ والدین دا خدمت گزار ہے, اللہ او دی عمر لمبی کر دیندے نے, رزق چ اضافہ کر دیندے نے, تے اللہ او دے اٹھے ہوئے ہتھاں نو خالی واپس بھی نہیں موڑ دے. یعنی ماں باپ دا خدمت گزار مستجاب الدعوات ہے. یہ مستجاب الدعوات. ہن آقا دنیا تو چلے گئے, ابو بکر بھی ٹر گئے, حضرت عمر دی خلافت دا دور مکے آئے, کرن چو قافلہ آیا, ایتھے تھوڑے چ ویس آیا بھائی, لب دے پہنچے ویس, میں عمر فاروق کا تیرے کو دعا کرانا. یہ ویس ایڈا سونا بھی نہیں جے, مدرا جہا قد ہے, کالا شاہ رنگ ہے, موٹے موٹے ہونٹ نے, چوڑا جہا نک ہے, ایڈا سونا نہیں. ویس مسکرا پہ گو ہس پہ کہندے نے نبی دے گوڈے نہ گوڈا لا کے بہن والیا دعاواں میرے کو کران آ گئے ہیں. فرمایا گل تیری ٹھیک ہے, نبی دا صحابی ہاں, نبی دے نال رہا, لیکن آقا دی زبان نبوت دا فرمان ہے نا, اویس دی دعا رد نہیں کردے. میں دعا تاں کران آیا تے عمر دا عقیدہ جہان غلط ہو سکتا, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, سبحان اللہ. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے نظارے کولو اوے آکھے آپ خدا جبریل تجا, میرے نبی نو لیا فلک ساجدہ ہی نہیں. حضرت عمر نے دعا کی کرائی ہے, یہ ویس میرے واسطے دعا کر یار منو اللہ مال دے دے. صحیح مسلم دی روایت ہے, حضرت عمر آندے نے ویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. کدی سانو بھی فکر ہویا بول دے نہیں. یہ ویس آندے نے اللہ رسول میں نا تھوڑا چہرہ ویکھنا چاہنا تے صحابی رسول بننا چاہ. صحابیت دا منصب کڈا وڈا ہے. آقا فرماندے نے عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. بڑا بڑا ہمارے صحابیت دا منصب بڑا اونچا ہے. لیکن آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی, اللہ دے رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر, تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے. ایک پروفیسر نے دوست نے میرے مار صاحب, انہوں نے میں پوچھا, میں یار تیری ماں تیرے نال رہندی ہے؟ آندا نہیں جی ماں میرے نال نہیں رہندی, میں ماں نہ رہنا, میں ماں نہ رہی. امام ابن تیمیہ رحمت اللہ علیہ ماں سین چ بیٹھی ہوندی, کوٹھے تے ہی نہیں چڑھدے بھی ماں سین چ بیٹھی. ایک بار یہ بڈھے ماں باپ دی قدر کر کے ویکھو نوجوانوں. تسی آندے ہو نا زندہ ماں باپ ہون تے دعاواں لگدیاں نے, میں کہنا دعاواں لیاں ہون, ماں باپ ٹر بھی جان, جب تک بندہ زندہ رہندا ماں باپ دیاں دعاواں لگدیاں ہی رہندیاں نے, پر لیاں تے ہون. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ جدو انڈیا تے پاکستان وکھرا ہویا نا, تے انڈیا دے وچوں اپنے باپ نو اپنے کندھیاں دے چوک کے پاکستان لے آئے سن. پھر شیخ القرآن جب تک باپ زندہ رہے نے, جڑا انہاں دا ڈیرا نا شیخو پورے دے نال, اس ڈیرے تو باپ نو کندھیاں تے چکنا, تے شیخو پورے شہر چ مسجد قدس ہے, اوتھے جانا جمعہ پڑھانا, جمعہ پڑھا کے پھر اپنے باپ نو کندھیاں تے چکنا تے اس ڈیرے تے ہونا. کانیاں والا ڈیرا. تے پتہ باپ کی آندا ہے پتر تو منو کندھیاں تے چکیا, تینوں لوگ جہازاں تے چکی پھر. تے بڈھے وارے بھی شیخ القرآن تے زوال نہیں آیا. بڈھے وارے بھی انہاں دی ڈائری فل ہوندی سی. اس واسطے والدین دی قدر کرو, جے دنیا چ چاہندے ہو ساڈی مٹی بھی سونا بن جائے. اب دیکھو میں چھوٹی جی مثال دینا, ساری زندگی نبی ابراہیم نے مشرک پیو نو یا ابتی آکھیا,
ابا جی ابا جی ابا جی بول دے نہیں، یہی کیا نا ابا جی. پیو مشرک ہے، بت گھر کے ویچتا ہے. پیو نے کیا چک وئی ابراہیم بت دا پتاں دا ٹوکرا چک تے جا کے بت ویچ گیا. گناہ نہیں کیتی کہ میں نبی ہوں. ایک بت دی ٹنگ نو رسا پا لیا، رسی انہوں پیچھے گھسیٹ دے جا رہے نے، ٹوکرا سر تے چکیا. گلی گلی ہوکا دیوے ابراہیم ربانا، لے لو ٹھاکر جس جہنم جانا. مولانا رفیق بدر جدوں ٹوکرا شام نو کچھ بت سٹ کے لیا کے کہنا ابا جی ویچ آیا، نافرمانی نہیں کیتی تے اللہ نے مشرک پیو دی عزت کیتی ہے. تے پیو نے کیا میرا دل کردا تینوں پتھر مار مار کے رجم کر دیاں، غصہ نہیں کیتا. تے آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی. ابا جی میں تواڈے واسطے بخشش ہی منگاں گا. او جڈ پیو مشرک پیو ہے پوری زندگی اوے ابا نہیں کیا، ابا جی کیا. تے ہن اگوں پتر اسماعیل مل پیا 9 سال دی عمر. فرمایا میرے خلیل ہے جڑا پتر تینوں دتا نا بڈھے وارے، اینو میرے راج ذبح کر دے. تے پتہ کی آندے نے فلما بلغ معه السعي، فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. تینو اللہ دے راج میں ذبح کرن دیا، 3 دن ہوئے نے، خواب آ رہی ہے. تے پتر نے کی کیا یا ابا تفعل، یہ نہیں کیا سوچ کے دسا ابا جی. مشرک پہ انہوں کیا ہے ابا جی. اگو پتر کہہ رہا ہے ابا جی یا ابا تی. جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا بھی ہاں. تو کہیں گا اوے ابا، پیو نو گالاں کڈے گا. اگو جڑے جمے نے تینوں پلنگ تے بٹھا کے روٹی نہیں کھوان گے، نہ بھی گالاں ڈبل کرنیاں نہیں. سمنے آل دا واقعہ بالکل سچا. پیو نو نہر چ لگا سٹن، پیو کہن لگا پتر اگے کر کے سوٹے تھے، اپنا ابا سٹیا سی. ہسن دی گل نہیں، رون دی گل ہے. اچھا ابا دادا ایتھے سٹیا سی؟ ہاں پتر مینوں تو سٹن لگا، تیرے پیچھے 4 ہیں وہ تینوں ایتھے سٹن گے. دنیا مقافات عمل ہے. جس ٹوپے دینا جی اس ٹوپے لینا نہیں جے. پیو دے گل پینا ظالما، چھوٹی چھوٹی گل تے سنگ پھاڑ پھاڑ کے بولنے تے تیرے بچے تیرے نہ خیر کرن گے نہیں. پوری زندگی پیو نو کیا یا بات، پیو دیاں سختیاں برداشت. ہن پتر اگوں کی فرمایا تو مشرک پیو دا ادب کرن والی خلیل اخیر کر دیتی ہے. ہن تینوں پتر ایسا دیاں گا او دے گلے تے چھری بھی رکھ سی نہیں کرے گا. ٹرک لنگ جائے تے سی نہ کرے. جی اللہ نے کیا کر دوں لے گئے حاجرہ نو سرما پا دے، کنگھی شنگھی پا دے، سو ذرا نہلا دے. چھری لئیے رسا لیا لے ٹر پہ مینا دی طرف. اتوں آیا شیطان آن کے حاجرہ پتہ ہی ابراہیم کدھر گیا تو چھری تے رسا نہیں ویکھیا. کیوں کدی پترا نو پیواں بھی چھریاں پھیریاں نے، گل کوئی عقل دی کر. آندا میرے اللہ نے کہا واہ حاجرہ میں تیری عظمت تو بھی لکھ وار قربان. حاجرہ کی آندی اچھا اللہ نے کیا ایک بیٹے دی جگہ جے کر ہوون لاکھ ہزاراں، میں او بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں. پتری ایک 100 بھی ہون، 1000 ہون،
اللہ دے حکم تو ایک ایک کر کے قربان کر آیا اسماعیل کو ہاتھ چرا کے ناجا نے چھری پھیر دینیاں ایتھے بھی واہ پیش نہیں گئی جمرائے اولا تے آوندا ہے میرے خلیل نے 7 کنکر پھڑے نے بسم اللہ اللہ اکبر کہہ کے مارے نے وسطا تے آوندا ہے پھر 7 مارے نے اخرا تے آوندا ہے پھر 7 مارے نے عرشاں تو آواز آوندی ہے میرے خلیل تو تے شیطان نو پرا کرن واسطے 21 کنکریاں ماریاں نے مینوں تیریاں 21 کنکریاں انیاں پسند آئیاں نے میں قیامت تک حج دا حصہ ہی بنا چھڑیا ایک گھر دیاں داواں دا نام حج پیو دے پتر آمنے سامنے کھڑے نے مناج آسمان تے ہل چل مچ گئی اللہ یہ کی لگا گا فرمایا فرشتیو تھانوں بھی نہیں پتا تے جڑے 2 پیو پتر نبی کھلوتے نے پتا انہاں نوں بھی کوئی نہیں کی ہو ابا جی چھری اوتھے تیز کر لو نا ذرا پتھر تے کوئی بڈھے ہو کتے پھرے نا نبی علیہ السلام نے فرمایا قربانی دا جانور ذبح کرو پہلو چھری تیز کرو ابا جی میری لتاں باواں چنگی طرح بن لیا جے جدوں تہاں چھری چلانی ہے میں تڑفاں گا کتے خون دے چھٹے تھوڑے تہمت تے پی جائے تے اسماعیل کتے بے ادبا چوں ہی نہ اٹھ پئے اللہ اکبر پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے طرفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پچاونا آن کے چھیتی ٹر چلیا پراؤنا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری ماں نو پچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن گے گھر ساڈے پیل دے تکلیف ہوے گی اما تائیں ستویں وصیت جے پچھن بچہ کتے گوایا ای آکھیو میں او دے کول چھڈ آیا ای جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا ای ضائع کرے گا ہرگز نائی پتر نو لٹا لیا اکھاں دے پٹی بنی ہے منہ دے منہ لٹایا چھری چلائی ہے چھری چل دی نہیں خلیل آندے نے چھری چل دی کیوں نہیں اسماعیل دا گلا نرم ہے چھری آندی ہے خلیل تیری منا کہ رب جلیل دی منا ہن جو خلیل چاہندا ہے وہ نہیں ہوندا جو جلیل چاہندا ہے اور چھری دی فطرت تے کٹنا ہی ہے نا مقابلے قدرت آئی فطرت ناکام ہو گئی آگ دی فطرت جلانا ہے مقابلے قدرت آئی رسی بھی نہیں سڑی پانی دی فطرت ڈوبنا ہے پر نبی یونس نو پانی نے ڈوبیا نہیں ادھروں چھری چل رہی ہے اتو آواز آؤندی ہے فلما اسلما وتلہ للجبین او کیا سی نا اذ قال لہ ربہ اسلم قال اسلم تو اللہ میں فرما بردار ہو گیا فرمایا نہیں پہلو نمرود نو واز کر ہاں والا پھر میں ویکھاں گا اللہ کر دیتی ہن فرما بردار ہویا فرمایا نہیں اچھا قوم نو کر دیتی ہے ہن فرما بردار ہویا فرمایا نہیں پیو نو بھی کر اللہ ہن فرما بردار ہو گیا فرمایا نہیں اپنا وطن چھڑ کے دوجے وطن ٹر جا علاقہ چھڑ دے اللہ چھڑ دیتا ہے تیرے کہندے ہن فرما بردار ہویا فرمایا نہیں اجے بھی نہیں آگے چھال مار دے مار دیتی اللہ فرما بردار ہے فرمایا نہیں اچھا ہن اس طرح کرو جوان بیوی
تے نکے جے بچے نو جنگل بھی آبان چ چھڈیا تے نال میری یہ شرط ہے پچھوں مڑ کے ویکھنا بھی نہیں. نبی ابراہیم جدو اس طرح لایا نا جتھے زمزم دا کنواں ہے ادو جنگل بھی آبان نہ دکان نہ مکان جماداد ہی جماداد. جدو چھڈ کے نا اس طرح مڑے نے تے اما ہاجرہ پیچھے دوڑیاں نے تے پتہ کی آندیاں نے کدے حوالے کر کے ٹریا اے پیاریا کدے حوالے کر کے ٹریا اے پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا. نبی نے پیچھا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤں وائیں پجا جد اونٹ حضرت پیچھا نہ ویکھ دے کھلو گئی ہے مائی اج لکھنے نے لکھ دے تسی اس جنگل وچ سانو کیوں چھیک دے یا دتی سزا ساڈے تائیں. ایسا صفا دے چڑھے تھلے لتھے اوتھے ہاتھ چوک لے. اللہ جنگل بھی آبان چ نکے جے پھل نو تے جوان بیوی نو چھڈ کے ٹر چلے ہاں. اللہ اس جگہ نو آباد کرنا تے تو ہی کرنا. اللہ ہن فرما بردار ہویا فرمایا نہیں اپنے پتر دے گلے تے چھری رکھ دیو. ہن نہیں پوچھیا کہ میں فرما بردار ہویا کہ نہیں. عرشاں تو رب ہی بول پیا فلما اسلما وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَى إِبْرَاهِيمَ. اللہ نے کی دسیا خلیل تو میری گل منن والی اخیر کر چھڑی. تینوں صلہ کی دیتا ہے قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں تینوں برابر دا ثواب ملے. اسماعیل تینوں کیوں کی عظمت دیتی ہے؟ تو پیو دی اطاعت اور فرما برداری کرنے والی اخیر کر دیتی. تینوں عظمت کی دیتی ہے بنی اسرائیل چو نبوت چوک کے تیرے خاندان چ لیا کے کو دروازہ بند کر چھڑیا. ہن قیامت آئے گی تیرے خاندان تو نبوت نہیں جائے گی. یعنی پیو دا جڑا مؤدب ہوندا ویکھو کنا مقام ملے. اس واسطے نوجوانوں اپنے والدین دی خدمت کرو اپنے بڑھے ماں باپ دا ادب کرو احترام کرو. انشاءاللہ دنیا بھی سنور جائے گی آخرت بھی سنور جائے گی. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ. کدھر ہوں بس ہو گئی ہے بابا جی. الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ایک ماں نے رکا لکھیا اللہ میرے بچے دی حفاظت فرمائے. اللہ اس ماں دے بچے دی حفاظت فرما. جنہیں دوست احباب آئے اللہ سارے دے بچیاں دی حفاظت فرما. سارے دے بچیاں نو اللہ دیندار بنا. میرے اللہ آسی صاحب دے